مسلمانو سارے سفریں کنو زیادہ خطرناک جرا سفر او غار علا سفر ہا ہجرت دی رات علا سفر ہا تے جڑا سفر خطرناک ہوئے والا ساتھی ہمیشہ وفادار گولتے بندے سرکار دے سارے صحابہ شان علی سارے وفادارن سارے تیرازی پروردگارن لیکن ابو بکر سارے دے سردارن فرمائنے جائیں ویلے سرکار کو گھنتے ٹورین کہیں ویلے اگوں ٹور دے کہیں ویلے پچھوں ٹور دے کہیں ویلے سجوں ٹور دے کہیں ویلے کھبوں ٹور دے آنکھو ذات مصطفیٰ دیے صدیق طواف ودا کرے دے چودھار چکر ودا مرے دے فرمائنے ابو بکر کی ٹورے آج تانی اگو نبی ٹوری آج اگو ودا ٹور دی ہاتھ جوڑتے آدھے سیاں میری جورت نہیں تا محمد دے اگو ٹورا لیکن عشق گوارا نہیں کریں دا یا رسول اللہ جڑا سوچیں دا متا دشمن اگو لکا بیٹھا ہوئے میں اگو بھجتے آویں دا جڑا دا متا کوئی پچھو حملہ کرے پچھو والم دا جڑا خیالم دے متا سجو کوئی وار کرے وال سجو والم دا کھبو دا خیالم دے وال کھبے پاسو والم دا صحیح میڈا دل دے جیڑی دشمن دی تلوار ہوئے تا محمد کو نہ لگے بھامے میرے گل دے پار ہوئے سیاں میں آدھا میری جان ہوئے سونے محمد تے قربان ہوئے